والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى۔ میں عرض کرنا چاہنا قرآن بھی حق اور سچ ہے، نبی پاک دیاں باتاں بھی حق اور سچ نے۔ صحیح البخاری تے ربیع الاول دی بار ہے، میرے پاک پیغمبر فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلاؤ۔ فاطمہ نو بلایا جاندہ رضی اللہ تعالیٰ عنہا۔ آقا فرماندے نے بیٹیے ادھر ذرا کان میرے قریب کر، میں تیرے نہ گل کرنا چاہنا۔ سیدہ فاطمہ نے اپنے ابو دے قریب حضرات اپنے کانوں کیتا۔ رسول اللہ نے بیٹی دے کان دے اندر فرمایا بیٹی فاطمہ میں تیرے ابو نے اللہ پاک دی ملاقات نو پسند کر لیا ہے، ہن میری تیری جدائی پین لگی ہے، میں دنیا چھوڑ کے چلا ہوا۔ اے پہلی خبر میرے آقا بیٹی دے کان دے اندر دے رہے، یہ دے اندر نبی پاک دی وفات دی خبر ہے۔ آقا فرماندے نے بیٹی ہے میں تیرا بابا دنیا چھوڑ کے چلا ہوا، میری تیری جدائی پین لگی ہے۔ تے سیدہ فاطمہ زارو قطار رون لگ پئیاں، زارو قطار رون لگ پئیاں۔ آقا فرماندے نے بیٹی یہ گل سن، اللہ پاک نے تینوں جنتی عورتاں دا سردار بنا دیتا ہے۔ میرے آقا نے ایک اور خبر دیتی، فرمایا بیٹی ہے فاطمہ نہ پریشان ہو نہ ٹینشن لے، میں تیرا بابا جدو دنیا چھوڑ کے چلا جاواں گا میرے بعد میرے خاندان وچوں سب تو پہلا جنت اندر تو میرے نال آکے ملاقات کریں گی۔ اے دوسری خبر، پہلی خبر اندر نبی پاک دی رحلت دا تذکرہ ہے، دوسری خبر اندر سیدہ فاطمہ دی وفات دا تذکرہ ہے۔ حضرات دونوں خبراں کیویں پوریاں ہوئیاں؟ میرا ایمان ہے جو نبی پاک فرما دین مینوا انو باتاں حق سچ ثابت ہوندیاں نے۔ پہلی خبر کیویں پوری ہوئی؟ ربیع الاول دی 12 ہے، شدت چاشت دا ٹائم ہے۔ حضرات جدوں اونٹ دے بچے تے پاؤں جل دینے اے ٹائم ہو گیا تے میرے پاک پیغمبر دنیا تو تشریف لے کے جا رہے۔ قرآن اندر وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ کتے قرآن اندر انکا میتون و انہم میتون، کتے قرآن اندر ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ شدت چاشت دا ٹائم ہویا جدو دھوپ تھوڑی تھوڑی تیز ہو رہی ہوندی ہے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے دونوں ہاتھوں تان کر لے۔ آقا فرماندے نے اللہم بالرفیق الاعلیٰ۔ اما جانا عائشہ بیان کر دیا میں نبی پاک نو دم کرنا چاہیا، رسول اللہ نے ہاتھ پڑھ کے پیشاں کر دیتا، فرمایا عائشہ ہن دمان دے ٹائم مک گئے نہیں، دمان دے ٹائم مک گئے نہیں۔ حضرات ربیع الاول دی 12 ہے، اللہم بالرفیق الاعلیٰ۔ آستہ آستہ مٹھیاں زمین تے آکے لگیاں، میرے پاک پیغمبر دی روح پرواز ہو جاندی ہے۔ ادھر کیے سیدہ عائشہ نے دروازہ کھڑکی کھولی، مسجد نبی اندر آواز دیتی، فرمایا نبی پاک دے صحابیوں آمینہ دے لال نہیں رہے، دنیا تو تشریف لے گئے۔ ربیع الاول دی 12 ہے، بس اتنی گل کرن دی دیر ہے، پورے مدینے اندر قیامت صغرا برپا
ہو جاندہ ہے. صحابہ رو رو کے حالو بے حال, چونکہ اجے سورج نکلدا پیا تھوڑا تھوڑا تیز ہو رہا ہے. بکریاں دے چروائے بکریاں لے کے مدینیوں باہر جنگل نو بکریاں چران جا رہے ہیں. ایک بکریاں والا بکریاں لے کے گلی اندر جا رہے ہیں, تیندے کناں دی اندر نبی پاک دی رحلت وفات دیاں خبراں پہنچیاں نے. ٹھڈا لگدا ہے زمین تے گر جاندا ہے, پھر اٹھ کے ترن لگدا ہے, پھر ٹھڈا لگدا ہے زمین تے گر جاندا ہے, پھر تردا ہے تے ڈگ جاندا ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سامنے نظر پئی منظر ویکھیا, فرمایا بھتیجیا کی گل ہے, کدی ڈگنا ہے تے کدی کھڑا ہو جانا ہے, کی گل ہے. تے بکریاں دا چرواہا رو کے آندا چاچا کیا تانوں نہیں پتا آمینہ دے لال سانو یتیم کر گئے نے, رسول اللہ یتیم کر گئے نے صلی اللہ علیہ وسلم. آپ دنیا تو تشریف لے گئے, حضرت ابو بکر دیاں تائیں نکل گئیاں رضی اللہ تعالیٰ نو. بخاری اندر لکھے ہے یہ تو دوڑے بیٹی عائشہ دی حجرے اندر آئے. حضرات امام بخاری نے باپ بنے ہیں کیا میت دا بوسہ لینا جائز ہے یا کوئی نہ, باپ بن کے اے روایت جڑی ہون میں تو انہوں سنا لگا بطور دلیل لے کے آئے نے. میرے پاک پیغمبر دی جسم پاک تے حضرات جسد پاک تے سفید یمنی چادری دار چادر دیتی ہوئی ہے. حضرت ابو بکر صدیق روندے روندے آئے, آپ نے چہرہ انور تو کپڑا ہٹایا, متھا چوم لیا, پیشانی چوم لی, بوسا لے لیا, نالے روئی جاندے نے نالے متھا چومی جاندے نے تے کئی جاندے نے. ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے دتی جدائی مینو سونے رفیق نے, اور ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے دتی جدائی مینو سونے رفیق نے. آن کے ڈٹھا لیٹے نبی شفیق نے تا چوم لیا چہرہ پاک تائیں. حضرت ابو بکر رو کے آندے نے سونیو کاش پہلا میں مر جاندہ, میری عمر تو انو لگ جاندی, اے تواڈی وفات دا صدمہ تے دکھ میرے کل برداشت نہیں. نالے روئی جاندے تے کئی جاندے, کہندہ صدیق پہلا میں مر جاوندہ دکھ حبیب والا میں تھی جریا نہیں جاوندہ, نبی محمد میری قبر تے آوندہ ہندی آسانی میرے تائیں. ادھر کی ہے حضرات ایک بندہ دوڑ کے آیا, آندہ ابو بکر جی اللہ جانے عمر نو کی ہو گیا ہے. عمر فرماندے نے جیڑا کہے گا نبی پاک دنیا تو گئے میں گاٹا لا دیاں گا, اے اختلاف پیدا ہو گئے ہے. حضرت ابو بکر آئے, کوئی گل عمر نال نہیں کی تھی, اور میاں منہج اہل حدیث دعوت اہل حدیث تے غور کرنا. آؤ آج میرے توڑے سارے اختلافات قرآن تے مکا لینے ہیں, نبی پاک دی حدیث تے مکا لینے ہیں. میں نو رب دی قسم ہے جدوں حضرت عمر نے ایک گل کی تھی, حضرت ابو بکر نے کوئی ڈائریکٹ گل نہیں فرمائی, خطبہ پڑھیا تے رب دا قرآن پڑھیا, جتھے دنیا دیاں طاقتاں فیل ہو جان رب دا قرآن اثر کردہ ہے. وما محمد الا رسول, اے قرآن پاک دا مقام پڑھیا تے عمر دیاں لتاں جواب دے گئی ہیں, زمین تے گر جاندے نے. یقین آگے واقعہ نبی پاک تر گئے نے صلی اللہ علیہ وسلم. ایک اور آیا آکے اندر ابو بکر جی اللہ جانے بلال نو کی ہو گیا ہے, بلال تے گلیاں دی اندر ڈگدا پھردا ہے. بلال نو پکڑیا تے سانبیا, فرمایا بلال حوصلہ کر کی گل ہے, کہندہ بلال راتاں کالیاں آئیاں نے
اے ربیع الاول دی 12 او ٹائم جدو دھوپ تیز ہو رہی ہوندی ہے ایتھے لوگ شرلیاں بجاندے پٹاخے بجاندے نے موٹر سائیکل دیاں بانسریاں کٹ کے دوڑاندے کتے خسریاں دے ڈانس ہو رہے نے توتیاں تے باجے خدا دی قسم عائشہ رو رہی نے ابو بکر رو رہے نے صحابہ تے غم دی فضا پورے مدینے اندر قیامت صغرا ایتھے لوگ تماشے لائی جاندے لوگ تماشے لا رہے تے بلال ڈگدا پھردا ہے کہندا بلال راتاں کالیاں آئیاں نے ٹر گیا سونا پیاں لمبیاں جدائیاں نے جیناں دی خاطر میں مارا کھائیاں نے او چند دسدان آئی ایک نبی پاک دی اونٹنی ہے مناظ علیہ السلام حافظ عمر صدیق صاحب حافظ اللہ تعالیٰ ہونے تھوڑی دیر پہلا فرما گئے نے ایک نبی پاک دی ڈاچی ہے میرے آقا دی جدائی اندر روندی پھر دی ہے آپ دے کئی جانور نے 4 اونٹنیاں دودھ پین والیاں 6 اونٹنیاں سواری والیاں 6 نبی پاک دے گھوڑے نے 9 نبی پاک دیاں بکریاں نے ایک نبی پاک دا بکرے دا نام یومن رکھے ہے ایک جانور دا نام رکھے الوداعی حج کیتا ہے خطبہ میرے آقا نے کسوہ اونٹنی تے بہ کے دیتا اگلے دن جس اونٹنی تے بہ کے خطبہ دیتا ان دا نام جدا حضرات ایک جانور دا نام دساں بات دور چلی جائے گی جدو میرے آقا دنیا تو گئے آپ دی ایک ڈاچی تے اونٹنی جن دا نام عزبہ ہے اے روندی پھر دی گلیاں تے اندر میرے آقا نظر نہیں ہوندے کدے مسجد نبی دے بوئے تے جاندی ہے تے کدی میرے آقا دے بوئے تے ہوندی ہے صحابہ پٹھے پاندے نے چارہ ڈال دینے اے آسمان دی طرح منہ کر کے روئی جاندی صحابہ پانی پلان دینے ڈاچی آسمان دی طرح منہ کر کے ہنجو بہائی جاندی گرجاکی رحمت اللہ علیہ فرما گئے نے نبی دی ڈاچی نام صلی اللہ علیہ وسلم نبی دی ڈاچی نام عزبہ صداوندی نبی تھی پیچھے نہ پیندی نہ کھاوندی گلیاں دے اندر پھرے ایویں ارڑاوندی میرا سوار دسے نائی جانور رو رہے نے ربیع الاول دی 12 صحابہ رو رہے نے تے میرے پاک پیغمبر دی کوئی بیٹی فاطمہ جیوندی ہے ذرا سوچیاں جے آپ دی بیٹی فاطمہ دا کیا بنیا ہوئے گا آپ دے 3 پتر تے 4 دھیاں کل 7 بچے نے 7 وچوں 6 بچے نبی پاک دی زندگی اندر تر گئے آپ دی کو بیٹی فاطمہ جیوندی ہے تے جدو میرے آقا دنیا تو گئے رو رو کے فاطمہ حالو بے حال ہو جاندی ہے فاطمہ کون ہے جن دے متعلق رسول اللہ فرماندے نے فاطمہ بذات منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے فاطمہ میرے دل دا ٹوٹا ہے جڑا فاطمہ نو ناراض کرے گا گویا کہ میں نو ناراض کرے گا ابو بھی عام نہیں نبیان دا سردار سلطان ہے ابو تر گئے نے تے بیٹی رو رو کے نڈال میں نو اللہ پاک دی قسم محدثین آندے نے آمینہ دے لال دے بعد بیٹی فاطمہ 6 مہینے زندہ رہی ایک دن بھی ہنسی نہیں ہمیشہ ابو نو یاد کر کے روندی رہندی ہے ٹر گئے باپ محبتاں والے تے لے گئے نال ہاسے دل نہیں لگدا میاں محمد ہن جائیے کیڑے پاسے بیبیاں کہن لگیاں انج لگدا ہے جویں فاطمہ دا یہ یرکان ہو گیا ہے فاطمہ دا دل جگر خون نہیں بنا رہا بیماریاں لگ گئیاں نے بعض بیبیاں دیاں نے نانا اے بیماری نہیں ابو دی جدائی دا دکھڑا ہے اے ربیع الاول دی 12 دے بعد صحابہ تے غم دی حضرات پہاڑ ٹوٹ چکے نے ایک صحابی دا دکھ بیان کرم باتاں دور چلیاں جان گیاں میں عرض کرنا چاہنا میرے آقا نے بیٹی فاطمہ دے کن اندر 2 گلاں کیتیاں اے بیٹی فاطمہ میں تیرا بابا دنیا تو جا رہے ہوں پہلی خبر حضرات ربیع الاول دی 12 نو پوری ہو گئی دوسری خبر آقا فرماندے نے بیٹی فاطمہ جدوں میں دنیا تو چلا جاواں گا میرے
بعد میرے خاندان وچوں سب تو پہلا تو میرے نال آ کے ملاقات کریں گی۔ 6 مہینے گزرے، سیدہ فاطمہ بیمار ہو گئیاں، حسنین کریمین نو سینے لایا، منہ متھا چوم رہیاں۔ حضرت علی آئے، فرمایا فاطمہ خود رو رہی ہیں، بچے رو رہے نے کی گل ہے؟ علی جی انج لگدا ہی جویں اج میں دنیا ہی چھڈ جانا ہے، ہو سکے تے غسل تو مینوں آپ دے لویں، ہو سکے تے جنازہ آپ ہی پڑھ لویں۔ حضرات رمضان دے پہلے عشرے اندر سیدہ فاطمہ دنیا تو رحلت فرما گئیاں۔ میں عرض کرنا چاہنا او 2 گلاں جڑیاں نبی پاک نے سیدہ فاطمہ نو فرمائیاں، پہلی گل ربیع الاول دی 12 نو منوان سچ ثابت ہوئی۔ دوسری بات آقا فرماندے نے میرے خاندان وچوں سب تو پہلا جنت اندر تو آ کے ملاقات کریں گی۔ 6 مہینے بعد وہ بھی بات پوری ہو گئی۔ والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ رب العالمین حضور دی سچی محبت اور عقیدت نصیب فرمائے، ذرا کہو آمین۔ خطیب ملت حضرت نا علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے، کاش میں مدینے دا او کینکر ہوندا کہ نبی پاک مدینے دی گلیاں اندر تریا کر دیں، میں نبی پاک دے قدماں نو چمیاں کرداں۔ حضرت خطیب ملت فرماندے نے کاش میں سیدہ خدیجہ دے دوپٹے دا او ٹکڑا ہوندا جنوں پھاڑ کے سیدہ خدیجہ جلا کے راکھ سوا بنا کے نبی پاک دے زخماں تے رکھیا کر دی۔ حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ ایک محبت دا انداز ہے، فرماندے نے کاش ہائے کاش میں سیدہ خدیجہ دے دوپٹے دا ٹکڑا ہوندا جنوں جلایا جاندہ راکھ بنا کے نبی پاک دے زخماں تے رکھیا جاندہ۔ حضرات میں دعا کران کاش جدو تسی فارغ ہو کے جاؤ آرام کرو تے آج رات اللہ پاک رسول اللہ دی خواب اندر زیارت نصیب کر دے، کہہ دیو آمین۔ سارے انو اللہ پاک رسول اللہ دی خواب اندر زیارت نصیب کرے، آمین کہو۔ ہر دل دی ترجمانی حاجی تنویر صاحب انہاں دی پرزور محبت تے فرمائش تے صرف 2 جملے تے پھر میں اجازت لین لگا، کاش ہر بندے دے دل دی ترجمانی کاش کاش نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ محبت نہ ذرا پیار نہ جملے سنے آنجے، کاش نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی، مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی، مسجد نبی وچ نت آنا جانا ہوندا۔ کاش کاش نبی دا زمانہ ہوندا صلی اللہ علیہ وسلم۔ ایک باری بانچ چکے درود پاک پڑھو، خندرہ جاگ دے بیٹھے ہو، صلی اللہ علیہ وسلم۔ نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ دل دی حسرت بڑی کمال جے میری طرف کھیا جے، کاش طیبہ دی گلی ویندا مدینے دی گلی ویندا عثمان و علی ویندا صدیق و عمر نال دل دا یارانہ ہوندا۔ کاش کاش نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ اگلا جملہ سنیا جے، علماء تشریف لے آ رہے، استاد جی فرما رہے نا روٹی کھا کے جانا، کسے نو فرما رہے چاہ پی کے جانا، کسے نو بوتل پیا رہے، کسے نو دودھ۔ آسان کمے بیکار گناہگار اتنیاں محبتاں تے عزتاں کر دے ہو، اتنا پیار کر
دے ہو آؤندے ہیں حاجی راشد صاحب پہلے جفیاں پا رہے حضرات گناہگاراں نال اتنا پیار گل سنیا جے جتے مہمان آمینہ دے لال ہون گے میزبان ابو ایوب انصاری جیسے ہون گے رضی اللہ تعالیٰ نو حضرات ہر دل دی ترجمانی ہر دل دی حسرت میری طرف کھڑا کاش میں میزبان ہوندا کاش اسا میزبان ہوندے آقا مہمان ہوندے ہر بندہ ذرا جملہ میرے نہ پڑھو کاش میں میزبان ہوندا میں میزبان ہوندا آقا مہمان ہوندے کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا کاش میں میزبان ہوندا آقا مہمان ہوندے کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا آخری جملہ بڑا کرنٹ والا جے میری طرف کھیا جے کاش میں تر جاندہ حاجی تنویر صاحب میں تر جاندہ مدینے وچ مر جاندہ کاش میں تر جاندہ طیبہ وچ مر جاندہ پڑھدا جنازہ سونا انج میں روانہ ہوندا نعرہ تکبیر دوبارہ سنو کاش میں تر جاندہ تنویر صاحب حاجی صاحب میں تر جاندہ طیبہ وچ مر جاندہ کاش میں تر جاندہ مدینے وچ مر جاندہ پڑھدا جنازہ سونا انج میں روانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا صلی اللہ علیہ وسلم یار زندہ شہد باقی آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.